بسم اللہ الرحمن الرحیم واتبع سبیل من اناب الی صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الحمد لله منشئ الخلق من عدمی۔ اللہ تعالی اج دی بابرکت محفل دے اندر مسئلہ تقلید دے سلسلے دے اندر چند گزارشات عرض کرنیاں نے کہ تقلید دا معنی کی ہے اور تقلید کرن دا فائدہ کیے اور تقلید دا ثبوت کتھے موجود ہے۔ دعا کرو اللہ تعالی صدقہ یار دی عزت و عظمت دا ہمیشہ حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ تعالی حق سچ سن کے عمل دی اور استقامت دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ حضرات، اس وقت پوری دنیا دے اندر 1.5 ارب مسلمان موجود نے اور مسلمانوں وچوں اکثر مسلمان کسی نہ کسی امام دے مقلد نے، کسی نہ کسی امام دے پیروکار نے۔ بعد مسلمان امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ دے مقلد نے، بعد مسلمان امام مالک دے مقلد نے، اور بعد مسلمان امام شافعی دے مقلد نے، اور بعد لوگ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ دے مقلد نے۔ اکثر مسلمان حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ دی تقلید کردے نے۔ ہن ویکھنا اے وے کہ تقلید دا معنی کی ہے اور تقلید دا مطلب کی ہے۔ تقلید اے عربی دا لفظ ہے اور عربی دا یہ دستور اور قانون ہے کہ ایک لفظ دے 2 معنی ہوندے نے، ایک لغوی معنی اور ایک شرعی اور اصطلاحی معنی ہوندا ہے۔ تے تقلید دے بھی 2 معنی نے۔ تقلید دا لغوی اور لفظی معنی اے وے کہ گلے دے اندر ہار پہننا۔ ویسے تقلید دا معنی گلے دے اندر پٹا پانا بھی ہے، مگر جدوں تقلید انسان دے مقابلے وچ آوے گا تے او دا معنی اے ہوے گا گلے دے اندر ہار پہننا، اور جدوں تقلید جانور دے مقابلے وچ آوے گا تے اے دا معنی ہوے گا گلے دے اندر پٹا پہننا۔ چونکہ اسی انسان ہاں اور مسلمان ہاں تے جدوں
لوگ کہتے ہیں تسی تقلید کردے ہو تو یہ معنی یہ ہوئے گا کہ اسی امام اعظم دی تقلید دا ہار اپنے گلے وچ پہننے ہیں. یہ تقلید دا لغوی معنی ہے، اور اصطلاحی اور شرعی معنی یہ وے کہ کسی امام دی گل نو بغیر تحقیق دے من کے اس تے عمل کرنا یہ تقلید ہے. حجت الاسلام حضرت علامہ امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں کہ التقلید ہوا قبول قول بلا حجت، کہ تقلید دا معنی اے وے کہ کسی امام دے قول نو بغیر تحقیق کیتیاں من لینا اور ان تے عمل کرنا. حضرات تقلید دا معنی تسا سنیا کہ تقلید دا معنی بغیر تحقیق دے کسے دی گل نو، اچھی بولو، کسے دی گل نو من لینا. مثلا کسے راوی دی روایت نو بغیر تحقیق دے من لینا یہ بھی تقلید ہے. کسے محدث دی حدیث نو بغیر تحقیق دے من لینا یہ بھی تقلید ہے. اور کسی محقق دی تحقیق نو من لینا کہ اے راوی ثقہ ہے، اے راوی ضعیف ہے، اے راوی صحیح ہے، انہوں مننا اے بھی تقلید. اے وہابی اہل حدیث یہ لوگ محدث دی حدیث نو من لیندے ہیں، راوی دی روایت نو من لیندے ہیں، اور محقق دی تحقیق نو من لیندے ہیں، مگر امام اعظم دی تقلید نو نہیں مندے. یا ان سمجھو کہ اہل حدیث حضرات محدثین دی تقلید کر لیندے نے، محقق دی تحقیق نو دی تقلید کر لیندے نے، مگر جدوں امام اعظم دی تقلید دے بارے کیا جائے نا تے پتہ کی کہندے نے کہ تقلید کرنا ہی شرک ہے، کسے دی تقلید کرنا ہی حرام ہے. امام اعظم دی تقلید دی واری آوے تے کہندے نے کہ اسی قرآن والے ہیں، اسی حدیث والے ہیں، اسی قرآن حدیث چھوڑ کے کسے امام دی غلامی کیوں اختیار کریے، اسی کسے دا مقلد بنن واسطے تیار نہیں. حضرات انہاں کولوں سوال کیتا جائے کہ اگر تسی امام اعظم دی تقلید نو شرک کہندے ہو تے پھر محدث دی حدیث نو بغیر تحقیق دے کیوں من لیندے ہو؟ جدوں محقق کہندے ہیں کہ اے راوی ضعیف ہے یا کمزور ہے یا ثقہ ہے یا صحیح ہے، پھر او دی تحقیق نو کیوں من لیندے ہو؟ کیونکہ جدوں محدث نے حدیث لکھی ہے تے وہابی کول نہیں سن، جدوں راوی نے حدیث نو روایت کیتا ہے تے ادوں اہل حدیث کول، بولو تے صحیح نہ، اہل حدیث کول نہیں سن، مگر اونا دی گل نو اے بغیر تحقیق دے من لیندے نے، محقق دی بات نو بغیر تحقیق دے من لیندے نے، تے مگر جدو امام اعظم دی واری آوے تے او دی گل نہیں مندے. حضرات اے کتنی نا انصافی دی بات ہے، اس امام اعظم دی بات نہیں مندے جنہوں نبی دعاواں دتیاں نے. حضور شیخ الاسلام والمسلمین حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رضی اللہ تعالی عنہ اپنی ظاہری حیات دے اندر ایک مرتبہ لاہور تقریر کرنے واسطے تشریف لے گئے. آپ نے خطاب فرمایا، تقریر کی تھی. آپ دی تقریر دے اندر ہر قسم دا بندہ موجود سی، ہر مسلک دا بندہ موجود سی.
جدو آپ تقریر کر کے فارغ ہوئے نا تے چند لوگوں نے سوال شروع کیتے تے ایک اہل حدیث حضور شیخ الاسلام والمسلمین دی بارگاہ وچ کہنے لگا حضور اے تسی امام اعظم دی تقلید کیوں کر دے ہو؟ کیا اے جائز ہے؟ سبحان اللہ. تے شیخ الاسلام والمسلمین خواجہ محمد قمر الدین سیالوی مسکرا پہ. حضرات توجہ طلبات ہے. آپ نے مسکرا کے فرمایا چلو بقول تواڈے اسی تقلید نہیں کر دے، مگر تو مینوں ایک بات دس کہ جدو تسی قرآن و حدیث دے اندر رائے قائم کر دے ہو، مثلا امام دے پیچھے فاتحہ پڑھنا چاہیے، اچھی آواز نال آمین کہنا چاہیے، ہر نماز دے اندر ہر رکعت دے اندر رفع یدین کرنا چاہیے، تراوی 8 رکعت نے، مینوں اے دس کہ تیری تحقیق جیڑی ہے وہ ساڈے واسطے ضروری ہے کہ نہیں؟ اسی تہاڈی تحقیق تے عمل کریے کہ نہ کریے، وہ دی پیروی کریے کہ نہ کریے؟ تے اہل حدیث نے جدو یہ بات سنی تے خاموش ہو گیا، کوئی جواب نہیں دیتا. تے شیخ الاسلام نے فرمایا بولدا کیوں نہیں؟ انہاں دا پانی تے ایتھے ہی ہوندا ہے نا. تے حضور خواجہ قمر الدین سیالوی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا صاحب جی بول دے کیوں نہیں؟ نالی اہل سنت و جماعت دے بہت بڑے عالم بیٹھے سن، حضرت علامہ ابو الحسنات قادری رحمت اللہ تعالیٰ علیہ. تے آپ مسکرا پہ کہنے لگے حضور ایک کیویں بولے تسے دی شاہ رگ نو پھڑ لے. بندہ بولے تے او نہ جیدہ بادو پھڑیا جائے، جیدی ٹنگ نو پھڑیا جائے تے جیدی شاہ رگ نو پھڑیا جائے، جیدے منہ تے ہاتھ رکھ دیتا جائے بولے گا؟ تے حضرت علامہ ابو الحسنات قادری رحمت اللہ تعالیٰ نے عرض کی تھی حضور ایک کیویں بولے تسے دی شاہ رگ نو پھڑ لے. توجہ کریے حضرات، ایک خواجہ صاحب نے اس اہل حدیث سے سوال کیوں کیتا؟ اہل حدیث نے کوئی جواب کیوں نہیں دیتا ہے؟ سنو، اگر اہل حدیث اے کہندا کہ جیڑی اسی تحقیق قرآن و حدیث وچ کرنے ہیں وہ صحیح نہیں، تو شیخ الاسلام والمسلمین فرماندے جدو تہاڈی تحقیق صحیح نہیں تے دوسرے تہاڈی پیروی کیوں کرن؟ پھر تسی اپنے مسلک دی نشر و اشاعت کیوں کر رہے ہو؟ تے اگر تہاڈی تحقیق صحیح ہے، تہاڈی تقلید ساڈے اوتے ضروری ہے، تے امام اعظم دی تقلید ضروری نہیں ہے؟ تے حضور شیخ الاسلام والمسلمین دی ایک گل سن کے اہل حدیث چپ کر گیا. اگر میں بولیا تے میں مزید دلدل وچ پھس جاواں. تے تقلید دا معنی کی ہے کہ التقلید ہوا قبول قول بلا حجت. تقلید دا معنی اے وے کہ کسی امام دے قول نو بغیر تحقیق دے من لینا. سنیو یاد رکھو، تواڈے تے کوئی اہل حدیث سوال ہی کر لیندا تقلید دا معنی کی؟ اے تقلید دا معنی جے، اے مقلد دا معنی جے. ہن غیر مقلد دا معنی بھی سن لو، اہل حدیث دا معنی بھی سن لو. غیر مقلد دی تعریف اے وے کہ جیڑا نہ خود مجتہد ہوے تے نہ کسے امام دی تقلید کرے، انہوں کہندے نے غیر مقلد. مثلا مسجد دے اندر جماعت کھلوتی، ایک بندہ نماز پڑھا رہا ہے، باقی وہ پیچھے نماز پہ پڑھتے ہیں. ایک بندہ آ گیا، نہ وہ امام ہے نہ وہ مقتدی ہے، تے وہ کدی امام نو گالا کردا ہے کدی مقتدی نو گالا کردا ہے. اے غیر مقلد دی تعریف. یا ایک بندہ بادشاہ ہے ملک دا، دوسری رعایا ہے. ایک بندہ ایسا ہے جڑا نہ بادشاہ ہے نہ رعایا ہے بلکہ وہ ملک دا باغی ہے، تے انہوں کیا جاندہ ہے غیر مقلد. تے جتنے غیر مقلد نے سارے شریعت دے باغی دے. اچھا ایک اور گل سنو،
بھابیاں نو جدو کیا جائے نا بھی تسی امام دی مقلد کیوں نہیں ہوندے، تقلید کیوں نہیں کرتے، کہنے اسی نبی پاک دے مقلد ہاں۔ او ظالمو، نبی کریم دا بندہ کوئی مقلد نہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تقلید نہیں، اور اسی نبی کریم دے مقلد نہیں بلکہ نبی کریم دے امتی ہیں۔ بولو اسی حضور علیہ السلام دے، سارے بولو اسی حضور علیہ السلام دے، اسا رسول دا کلمہ پڑھے ہے، اسا نبی دی تقلید نہیں کیتی، اسا نبی دی غلامی کیتی ہے۔ اگر اسی امتی ہاں تے مدینے والے دے ہاں، اور اگر اسی مقلد ہاں تے امام آدم ابو حنیفہ دے۔ اچھا اے ذرا اے تقریر سنن والی نہیں، اے سینے وچ بٹھان والی۔ اگر میری تقریر نو، آج دی تقریر نو تسی یاد کر لو گے کہ کدی کوئی وہابی اہل حدیث تواڈے کے پھڑک نہیں سکدا۔ سنو حضرات، اچھا اہل حدیث تواڈے تے سوال کرن گے تسی کیڑے امام دی تقلید کردے ہو تے کنہ مسائل وچ کردے ہو؟ اے سنو، جیڑے عقائد قرآن و حدیث دی روشنی نال واضح نے، مثلا اللہ تعالیٰ وحدہ لا شریک ہے، بولو اللہ تعالیٰ، نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے آخری رسول نے، فرشتے موجود نے، تقدیر اللہ تعالیٰ دی موجود ہے، سارے نے مرنا ہے، قبر وچ عذاب ہونا ہے، قیامت والے دن اسا اٹھنا ہے، یہ سارے عقائد نے۔ اسی اینا عقائد دے اندر کسی امام دی تقلید نہیں کر دے۔ اگر کوئی وہابی ساڈے کول پوچھ دے کہ تساں اللہ نو اللہ کیوں منے ہیں، رسول نو رسول کیوں منے، اسا یہ نہیں کہنا اسا فقہ دی کتابوں میں پڑھے نا، اسا یہ نہیں کہنا اسی امام آدم دی بات سن کے اللہ نو اللہ پہ مننے نا، اسی کہاں گے اسا قرآن اور حدیث وچوں پڑھ کے اور سن کے اللہ نو وحدہ لا شریک بنے۔ اسی طرح شریعت دے احکامات جڑے قرآن و حدیث نال واضح نے، مثلا نمازاں 5 نے، کتنیاں؟ بولو، سال تو بعد 1 مہینے دے روزے نے، زندگی وچ 1 مرتبہ حج کرنا ہے، اللہ توفیق دے تے عمرہ کرنا ہے، تے اے شریعت دے او احکامات نے جڑے قرآن و حدیث نال واضح نے۔ توجہ کرنا حضرات، تے ہن کوئی وہابی ساڈے کول اے پوچھے تساں نمازاں 5 کیوں پڑھدے ہو، تے اساں اے نہیں کہنا کہ اساں فقہ دیاں کتاباں وچوں پڑھے، اساں اے نہیں کہنا کہ اسا امام آدم دا فرمان سن کے نمازاں 5 پہ پڑھنے ہیں نا، اسی کہاں گے اسی نمازاں 5 اس واسطے پڑھنے ہیں قرآن حدیث دے اندر یہ مسئلہ موجود ہے، اسا قرآن پڑھ کے تے سن کے حدیث مصطفیٰ پڑھ سن کے ادھے تے عمل پہ کرنے۔ اچھا ہن سنو اسی تقلید کنہ مسائل وچ کرنے ہیں، خدا واسطے ذرا سننا، جیڑے مسئلے توجہ قرآن و حدیث دے اندر واضح نہیں، میں کی کیا، جیڑے مسئلے قرآن و حدیث دے اندر واضح نہیں، اسی اونا مسائل دے اندر امام اعظم دی تقلید کرنے، یا 2 حدیثاں آپس میں ٹکرا جان، قرآن دیاں 2 آیتاں ٹکرا جان، سانو نہیں پتا چلے گا، اسی امام آدم دی تقلید کریں گے، او جیڑی حدیث نو ناسک کہن گے، جیڑی آیت نو ناسک کہن گے، اسی اس آیت تے حدیث تے عمل کریں گے، یا ایک حدیث دے 2 معنی تے سانو نہیں پتا چلدا کہ کیڑے معنی تے عمل کریے، پھر اسی اپنے امام آدم دی تقلید کریں گے، جیڑا امام نے ایتھے معنی معین کیتا ہے اسی او دے وچ تقلید کریں گے۔ اللہ سمجھ آئی کہ نہیں آئی؟ اچھی بولو، ایک گل سن کے تے سمجھ کے، اج کل وہابی بڑے پیدا ہوندے پے نے، جو جو قیامت نیڑے آنی وہابیاں زیادہ جمنا جے، ہیں؟ علماء نے لکھیا ہے کہ عوام دیاں 2 قسماں نے، کتنیاں؟ سارے بولو کتنیاں؟ ایک مجتہد، ایک غیر مجتہد۔ مجتہد دی تعریف کی ہے ذرا سنو،
بندہ جنوں اللہ تعالیٰ نے او اکھ عطا کیتی ہے کہ او قرآن دے سارے رموز نو جاندے، قرآن دی ہر آیت دی تحقیق نو جاندے، انہوں پتہ ہے کہ اے آیت ناسخ ہے، اے منسوخ ہے، اے آیت تے عمل ہوئے گا، اے تے نہیں ہوئے گا، علم صرف جاندہ ہے، علم نحو جاندہ ہے، علم بلاغت جاندہ ہے، اور قرآن و حدیث دیاں تمام آیتاں تے حدیثاں تے او دی نگاہ ہے، شریعت وچ انہوں مجتہد کیا جاندہ ہے۔ بولو شریعت انہوں کی کیا جاندہ ہے؟ تے مجتہد کسے امام دی تقلید نہیں کرے گا بلکہ لوگ او دی تقلید کرن گے، تے جنوں اینا چیزاں دا پتہ نہیں او دے واسطے واجب ہے کہ او کسے نہ کسے امام دی، بولو کسے نہ کسے امام دی تقلید کرے، بغیر تقلید تو دی نجات نہیں۔ علامہ شامی رحمت اللہ تعالیٰ نے شامی شریف کے اندر لکھا ہے کہ مجتہدیاں 7 قسمان ہیں، کتنیاں؟ انشاءاللہ سنو گے تو ایمان تازہ ہوئے گا۔ علامہ شامی رحمت اللہ تعالیٰ فرماتے ہیں، ڈاکٹر صاحب توجہ کرو کہ مجتہدیاں 7 قسمان ہیں، بولو کتنیاں؟ فرماتے ہیں پہلی قسم ہے کہ مجتہد فی شرع، یعنی جڑا شریعت دے اندر مجتہد ہوئے، اے 4 گزرے نے، امام شافعی، امام مالک، امام احمد بن حنبل اور امام اعظم ابو حنیفہ۔ اے او امام سن جنہاں نے قرآن و حدیث سمجھ کے ایسے قوانین اور اصول بنائے کہ جنہ دی روشنی نال او قرآن و حدیث وچوں مسئلے کٹ دے سن، اور اینا امامہ نے کئی ہزار مسئلے قرآن و حدیث وچوں کٹے نے۔ امام اعظم نے 80,000 مسئلے قرآن وچوں کٹے، کتنے؟ مل کے بولو کتنے؟ اینو کہندے نے مجتہد فی الشرع۔ دوسری قسم ہے مجتہد فی المذہب، مثلا امام آدم دے شاگرد امام ابو یوسف، امام محمد، امام زخر، اے سارے امام آدم دے شاگرد نے۔ مجتہد فی المذہب دی تعریف ہے کہ او اصول اور قانون وچ تے اپنے امام دا غلام ہوئے، مقلد ہوئے، لیکن مسئلے کڈن وچوں کسے امام دا مقلد نہ ہو۔ تیسری قسم ہے مجتہد فی المسائل، یعنی اللہ تبارک و تعالیٰ نے اس امام نو اتنی طاقت دیتی ہوئے کہ او اپنے امام دے اصول اور قوانین دے مطابق اگوں قرآن و حدیث وچوں مسائل استنباط کر سکے۔ چوتھی قسم ہے مجتہد او جنوں اصحاب تخریج کیا جاندہ ہے۔ مجتہد دی بڑیاں قسمہ نے، میں دسے ہے، امام شامی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ اصحاب تخریج انہوں نے کیا جاندہ ہے کہ امام آدم دے کئی قول آ گئے نے جنہ دے اندر وضاحت نہیں، لیکن او امام آدم دی تقلید کردے ہویا انہاں مسائل دی وضاحت کردے۔ پھر دسیا امام شامی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ پنجویں قسم ہے اصحاب تمیز، او مجتہد جدو ضعیف تے صحیح قول دو اکٹھے ہو جانو دستے نے کہ صحیح قول ہے تے اے صحیح قول ہے، اے ضعیف قول ہے، اے صحیح قول ہے۔ اور چھٹی قسم او فقہا دیئے جیڑی دستے نے کہ اے امام آدم دا اعلیٰ قول ہے، اے ضعیف قول ہے۔ اور ستویں او مجتہد نے کہ جنہ کو کوئی مسئلہ پوچھا جائے تے او فقہ دیاں کتاباں کھول کے فقہ دے مسائل دسن تے شریعت دے اندر انہاں نو فقیہ اعظم کیا جاندہ ہے۔ بولو کی کیا جاندہ ہے؟ فقیہ فقیہ العصر بھی کیا جاندہ ہے۔ یہ 7 قسمہ نے مقلدین دیاں اور علماء نے اپنی کتابہ دے اندر لکھیا ہے کہ اے 7 قسم دے مجتہد نے، اور اللہ تبارک و تعالیٰ نے انہاں لوکاں نو بڑا بلند مقام عطا کیتا ہے۔ حضرات میری طرف توجہ کرنا، آج کل
اس دور دے اندر کسے نہ کسے امام دی تقلید کرنا ضروری. بولو کسے نہ کسے امام دی تقلید کرنا. للکار کے بولو کسے نہ کسے امام دی تقلید کرنا. بغیر تقلید دے کوئی بندہ کامیاب. مثلا ملا علی قاری رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ بل واجب علیہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہر غلام تے لازمی ہے کہ وہ کسے نہ کسے امام دی تقلید کرے. علامہ امام شارانی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ جیڑا بندہ مسلمان ہوئے او دے اتے تقلید کرنا واجب ہے. کیوں؟ اگر وہ تقلید نہیں کرے گا تے خود بھی گمراہ ہو جائے گا تے لوکاں بھی گمراہ کرے گا. علماء فرماندے نے کہ اگر کوئی یہ بندہ کہے کہ میں قرآن و حدیث تے عمل کرنے والا ہوں میں کیویں گمراہ ہو سکنا ہوں. تے سنو علماء نے فرمایا ہے کہ بے شک یہ وچ کوئی شک نہیں کہ اللہ تبارک و تعالی نے قرآن دے اندر تمام قوانین نازل کر چھڑے مگر کوئی بندہ قرآن وچوں سارے مسئلے کڈ. اچھی بولو کوئی بندہ قرآن وچوں سارے مسئلے کڈ. کیونکہ مسئلے کڈن واسطے ضروری ہے کہ او دی نظر قرآن دیاں ساریاں آیتاں تے ہوے. پھر او علم صرف جاندا ہوے علم نحو جاندا ہوے علم بلاغت جاندا ہوے پھر انہوں مسئلے کڈن دا طریقہ آندا ہو. اسی طرح حدیث پاک اگر کوئی بندہ ایک حدیث تے عمل کرنا شروع کرے تے ہو سکتا ہے کہ ایک اور حدیث ہوے جڑی یہ دی ناسخ ہوے منسوخ ہوے یہ تے عمل کر لے لیکن اس آیت حدیث تے عمل نہ ہوے. تے قرآن و حدیث تے عمل وہی کر سکتا ہے جدی نگاہ وچ قرآن پورا ہوے تے پوری نبی کریم دیاں حدیثاں ہون. اگر نظر تھلے نہیں ہوے گا عمل کرے گا تے خود بھی گمراہ ہوے گا لوکاں نو بھی. ہن ذرا میں ادھر ویکھنا اج سر نہیں لانی اج تانوں گل سمجھانی. توجہ کرو ذرا. ایک بندہ وہ بازار جاندا ہے تے او سرجری دیاں کتاباں لیندا ہے یعنی آپریشن جے وچ کیتا جاندا ہے نا او دے قوانین والی کتاباں بازاروں خرید لیندا ہے. تے او آ کے پڑھ کے تے اعلان کردا ہے لوگوں میں سرجن بن گیا. مینوں ہن میڈیکل کالج جان دی لوڑ کوئی نہیں. مینوں کسے پروفیسر کول پڑھن دی لوڑ کوئی نہیں. آؤ میرے کو آپریشن کرواؤ میں آپریشن کراں گا. اگر کدھر بھول جاواں گا تے کتاباں کھول کے میں دیکھ لواں. تے ایمان والے دسنا کوئی بندہ ایسے سیول سرجن کو اپنا آپریشن کرائے گا؟ سارے بولو للکار کے بولو. تے اگر آپریشن کرائے گا تو ہوئے گا کی؟ نہ مرد رہے گا نہ مریض رہے گا. تے ہن کوئی وہ آپریشن نہ کرائے وہ کبھی کیوں نہیں کراندے؟ کیوں لوگوں میں اعلان کر دے کیا تانوں کتاباں تے اعتبار کوئی نہیں؟ حضرات توجہ کرنا. تے عقل دنا کی کہن گے ڈاکٹر صاحب سانو کتاباں تے اعتبار ہے پر تیرے اتے اعتبار کوئی نہیں. بولو کتاباں تے وے سارے بولو کتاباں تے پر تیرے اتے اعتبار نہیں. تو جدو پڑھیا کوئی نہیں تحقیق نہیں کیتی کسے پروفیسر کو داخلہ نہیں لیا سانو کی پتا تو صحیح پیا کہنا ہے غلط پیا کہنا ہے. اسی طرح اسی کہنے ہیں وہابیو سانو بخاری تے اعتراض کوئی نہیں. اچھی آگو سبحان اللہ. اہل حدیثو سانو مسلم تے اعتراض کوئی نہیں. سانو نسائی ابن ماجہ ابو داؤد شریف تے کوئی اعتراض نہیں. اعتراض تیری کھوپڑی تے ویجے نے تینوں مجتہد بنا چھڑے ہیں. اللہ سانو کتاباں تے اعتراض کوئی نہیں. تیری عقل تے اعتراض ہے کہ تو اپنے آپ ہی ڈاکٹر بن بیٹھا ہے اپنے آپ ہی امام بن بیٹھا ہے. مینوں قسم پیدا کرن والے دی جدو تک کسے امام دی تقلید نہ کیتی جاوے حدیث سمجھ یار خدا واسطے اچھی بولو حدیث سمجھ جاگ کے بولو. آج میں بڑی پیاری گل پیا کرنا زندگی میں تساں نہیں سنی ہونی. کیوں حدیث کیوں نہیں سمجھ آ سکتی؟ اس واسطے کہ ایک ایک مسئلے تے کئی حدیثاں نے. ایک حدیث وچ حکم ہوے گا یہ کام کرو
تے دوسری وچ ہوے گا یہ کام، اچھی بولو، مل کے بولو، ایک حدیث وچ ہوے گا کہ کم کرو اور دوسری حدیث وچ ہوے گا نہ کرو. تے ایک عام ان پڑھ بندہ میرے تیرے جے او کی کرے گا؟ ہن کیڑی حدیث تے عمل کرے؟ اسی تے مقلد ہاں، الحمدللہ امام دی تحقیق ویکھاں گے کہ کیڑی حدیث تے عمل کریے، تے جڑے غیر مقلد نے وہ کیڑی حدیث تے عمل کرن. میں مثال دینا ذرا سننا ذرا. بچہ جدو پیدا ہوتا ہے تے اگر وہ بچہ ماں دے پیٹ وچوں کچا پیدا ہوئے، یعنی حالے او دے اعضاء صحیح، او دے وچ جان بھی، تے او پیدا ہو جائے تے ہن شریعت دے مطابق او تے کی کرنا چاہیے؟ جنازہ پڑھنا چاہیے کہ نہیں؟ ہن سنو، میں حدیثاں پہ پڑھنا میں ذرا توجہ کرنا. حضرت مغیرہ بن شعبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بڑے جلیل قدر صحابی نے، وہ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کچا بچہ پیدا ہو جائے، یعنی ایسا بچہ پیدا ہوئے جے دے اندر جان، یار ذرا توجہ نال سنو، جے دے اندر جان ہے، او دے اعضاء بھی پورے نہ ہون، او پیدا ہو جائے تے میرے نبی نے فرمایا او دا جنازہ بھی پڑھو تے او دے ماں باپ واسطے دعائے مغفرت بھی کرو. اے ترمذی شریف دے اندر حدیث ہے، نسائی شریف، ابن ماجہ شریف، ابو داود شریف، اے 4 سیاستہ دیاں حدیث دی کتاباں نے سارے وچ حدیث موجود ہے. پتا چلیا کہ اگر کچا بچہ پیدا ہو جائے تو او دا جنازہ، بولو سارے، او دا جنازہ تے او دے ماں باپ واسطے بخشش دی دعا بھی. اچھا اس لحاظ ہن دوسری حدیث سنو. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم دا فرمان ہے کہ اگر کچا بچہ پیدا ہو جائے او دے جسم وچ روح، بولو سارے، او دے جسم وچ روح، نبی کریم نے فرمایا او دا جنازہ نہ پڑھو، او دا جنازہ سنیے اونچی آکو، او دا جنازہ. ہن خدا واسطے اے ترمذی شریف تے نسائی شریف وچ حدیث موجود ہے. ہن کسے غیر مقلد اہل حدیث دے سامنے دوویں حدیثاں رکھو تے اونوں کہو بھئی اگر انسان ہے تے مسلمان ہے تے کہنے میں اہل حدیثاں، اہل حدیث دا معنی ہر حدیث تے عمل کرنے والا، 10 انہاں دوواں حدیثاں تے کیویں عمل کرے گا؟ گل سمجھ آئی کہ نہیں؟ اہل حدیث تے اگے یہ حدیثیں دو میں رکھو، انہوں کو بھی کسے امام دی کتاب نہیں ویکھنی، کسے امام دی کتاب، کسے محدث دی تحقیق نہیں ویکھنی، کسے مفسر دی تفسیر، یہ تو تقلید ہو جائے گی. صرف حدیثاں سامنے رکھ کے فیصلہ کر کیڑی حدیث تے عمل کریں گا. اگر ایک تے کریں گا دوسری تے نہیں کریں گا پھر ادھا اہل حدیث تے ادھا. نہیں سمجھ آئی میں کیا کیے گئے؟ انہوں کہو بھئی یہ 2 حدیثاں نے، ایک وچ نبی کریم دا فرمان ہے کہ جنازہ پڑھو تے دوسرے وچ فرمان ہے، سارے بولو دوسرے وچ کی فرمان ہے؟ تے اہل حدیث صاحب خدا دا واسطہ جے ذرا دسو اے کیویں عمل کران گے؟ تے انہوں کو خبردار یہ صرف کتاب دیکھنی ترجمے والی، اور کوئی کتاب ذرا عمل کر کے دکھانا. میں کہنا والا تاؤتیاں بھی کر لے تے کدی عمل نہیں کر سکتا. تو کہنے کہ ہم اہل حدیث ہیں، شکلاں ویکھ اہل حدیث دیا. اچھا دوسری حدیث سنو بھائی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے، حضرت عبداللہ ابن عمر فرماندے، ذرا توجہ کرنا، یہ حدیثاں یاد کر لو، کسی بھابی دے اگے پیش کرنا. حضرت عبداللہ ابن عمر فاروق اعظم دے بیٹے فرماندے نے ایک مرتبہ میں ویکھیا ایک جنازہ جا رہا ہے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے صدیق اکبر تے فاروق اعظم جنازے دے اگے اگے جا رہے ہیں. بولو جنازے دے، جنازہ پیچھے وے تے آپ اگے اگے جا رہے ہیں. یہ صحیح نسائی شریف، ابن ماجہ شریف، سیاستہ دی ساری حدیثیں پیش کر رہے ہیں.
کوئی بھابی شابی ویکھنا چاہے فقیر دی لائبریری وچ سارا مال موجود ہے اللہ دی طرف۔ ہاں توجہ کری ذرا، اس حدیث پاک تو پتا چلیا کہ جنازے دے اگے اگے چلنا اے نبی کریم دی، سارے بولو نبی کریم دی، صدیق اکبر تے فاروق اعظم دا طریقہ ہے۔ اچھا ہن ذرا دوسری حدیث سنو، حضرت ابو سعید خدری، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم دے بڑے جلیل القدر صحابی نے، آپ نے فرمایا لوگو جدو جنازے دے نال ٹرو نا، جنازے تو اگے نہ ٹرو، جنازے تو پچھو ٹرو، جیڑا جنازے تو اگے جاوے گا گویا او جنازے نال گیا ہی کوئی نہیں۔ بولو او جنازے نال، سارے بولو جنازے نال۔ ہن بھابی صاحب کو پوچھو، ایک حدیث وچ نبی کریم خود اگے جا رہے ہیں، بولو ایک حدیث وچ نبی کریم تے دوسری حدیث میں کہندے نے اگے نہ جانا۔ میں تو انہوں کہاں کہ اے کم کرنا جے تے آپ نہ کراں تے تسی سوچو گے ضرور بے چنگے عتیقی صاحب نے سانو کہندے نے کرو تے آپ کہندے نے او بولو او گنگے او بولو تو صحیح، آپ کہندے نے کرو تے آپ کردے نہیں، یہ تے عجیب بات ہے۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دے نے جنازے تو جڑا اگے گیا وہ جنازے نال گیا ہی کوئی نہیں، تے آپ اگے اگے جا رہے ہیں۔ ہن اہل حدیث صاحب کو بھابی کو پوچھو بھئی اس حدیث تے کیویں عمل ہوئے گا؟ میری سمجھ آ رہی کہ نہیں آ رہی گل؟ سمجھ بھی آئی تے تے عمل بھی کرو تے اگے بھابیوں نو شکار وچ پھساؤ بھی صحیح۔ اچھا جی اگے حدیث سنو جناب، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ سرکار کائنات نے فرمایا کہ جیڑا بندہ جنازے دے نال جانا چاہے سواری تے سوار ہوئے تے او جنازے دے پیچھے پیچھے چلے، جنازے دے اچھی بولو جنازے دے۔ اس حدیث پاک تو پتہ چلے ایسے آسیتہ دی حدیثہ نے کہ بندہ جنازے دے نال جاوے تے سواری تے سوار ہے ہو سکتا ہے، سواری تے سوار ہے ہو سکتا ہے۔ اچھا دوسری ان حدیث سنو، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ نے بھی سیاستہ دی حدیث ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی فرماندے نے ایک مرتبہ سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال جنازے نال جا رہے ہیں تے چند بندے سواری تے سوار ہو کے جنازے دے نال جا رہے ہیں تے نبی کریم نے انہوں نے ویکھ کے غصے دا اظہار فرمایا، فرمایا تانوں حیا نہیں آندی، تانوں شرم نہیں آندی کہ تسی سواریاں تے سوار ہو تے اللہ تعالیٰ دے فرشتے پیدل جا رہے ہیں؟ سمجھ گئے ہو میں کی کہنا چاہنا؟ ادھر نبی کریم فرما رہے ہیں کہ سواری تے سوار ہونا چاہو تے جنازے تے پیچھے پیچھے چلو، یعنی سواری تے جا سکتے ہو، تے ادھر نبی آپ پہ منع کرتا ہے۔ سرکار کائنات نے فرمایا، رب دے یار نے فرمایا تو انہوں شرم نہیں آتی، فرشتے پیدل جا رہے ہیں تے تسی سواری تے جا رہے ہو۔ ہوں اہل حدیث صاحب کو پوچھو، اہل حدیث صاحب او بھائی اہل حدیث صاحب سبحان اللہ، اگر صبح صبح متھے لگ جان سارا دن خیر نصیب ہی نہیں ہوتی۔ ماشاءاللہ تے داڑھی اتنی اوور لوڈ پتہ نہیں چلتا بھئی یہ کی شے پچھو آندی پئی۔ نبی کریم توجہ حضرات، سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دے غلام ذرا میری طرف ایک حضور علیہ الصلوۃ والسلام ایک حدیث وچ فرما رہے نے اے کم کرو تے دوسری وچ فرما رہے نے اے للکار کے بولو اے۔ ہن اہل حدیث صاحب کو پوچھو بھئی کیڑی حدیث تے عمل کریں گے، کیڑے پاسے جائیے؟ ایک تے کریے تے دوسری تے نہیں ہوے گا، دوسری تے کریے تے پہلی تے نہیں ہوے گا، تے پھر اہل حدیث تے نہ رہنے ادھا ککڑ تے ادھا بٹھیرا۔ پھر اہل حدیث تے نہ ہو۔ اچھا جی ایک اور حدیث سن، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت شداد بن اوس فرما دے نے کہ رمضان دا مہینہ 18 تاریخ، کیڑا مہینہ؟ ڈرو نہیں، گزر گیا انشاءاللہ، بڑا دور ہے۔ کیڑا مہینہ سی؟ رمضان دا مہینہ تے
18 تاریخ نبی کریم نے میرا ہاتھ پکڑیا تے مینوں جنت البقیع دے قبرستان دی طرف لے کے ہائے سبحان اللہ. تے حضرت شداد فرماندے نے کہ قبرستان دے کول رمضان دا مہینہ سی، ایک بندے نو سنگھی لا کے خون پہ کڑدا سی. اج کل تے ٹیکے نال کڈیا جاندا ہے نا، اس زمانے میں سنگ سی، وہ منہ رکھ کے نا جسم تے ادھروں کھچیا جاندا سی، خون بندے دا باہر نکل آندا سی. تے سرکار کائنات نے فرمایا شداد، عرض کیتی جی سونا، فرمایا ویکھ رہے ہیں یا رسول اللہ ویکھ رہے ہیں. فرمایا خون کڈوان والے دا بھی روزہ ٹوٹ گیا تے کڈن والے دا بھی ٹوٹ گیا. نبی کریم نے کی فرمایا؟ خون کڈن والے دا روزہ بھی تے جڑا نکلوا رہا او دا بھی روزہ. پتا چلیا رمضان وچ خون نکلوانا تے کڈن والے دا بھی روزہ ٹوٹ جائے گا تے جڑا کڈوا رہا او دا بھی. اچھی بولو. اچھا ہن دوسری حدیث سنو. حضرت ابو سعید خدری فرماندے نے، سیاستہ دی حدیثاں ساری، کہ نبی کریم نے فرمایا 3 چیزاں روزے نو نہیں توڑ دی. کتنیاں؟ پوچھا گیا یا رسول اللہ کیڑی کیڑی؟ فرمایا بندہ ستا ہوئے احتلام ہو جائے روزہ نہیں ٹوٹتا. بندے دا روزہ ہوئے قے آ جاوے تے روزہ، بندہ روزے دی حالت میں خون نکلوا لوے تے روزہ نہیں ٹوٹتا. روزہ سارے بولو یا روزہ. حضرت عبداللہ ابن عباس فرماندے نے نبی کریم خود رمضان دے روزے وچ خون نکلواندے سن. ہن مینوں دسو خدا واسطے، ایک حدیث بھی نبی کریم نے فرمایا ٹوٹ گیا تے دوسری حدیث نبی کریم آپ پہ خون کٹواندے. اچھا ایک حدیث اور سن لو. بھابی کہندے سنیے نو حدیثاں ہی کوئی نہیں آندیاں سانو آندیاں نے، پر اسی حدیثاں اوتھے پڑھنے آ جتھے حدیث دا کم ہوے. یا زندہ باد. حضرات توجہ، نبی کریم دے صحابی حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، صحیح مسلم شریف دی حدیث پہ پیش کرنا ہوں. آپ فرماندے نے کہ نبی کریم نے فرمایا جدو بندہ حج تے جاوے، بولو کتھے جاوے؟ للکار کے بولو کتھے جاوے؟ تے میرے کملی والے نے فرمایا لوگو جدو حج کرن جاؤ نا تے حج دی حالت وچ احرام بن کے نہ نکاح کرو، نہ کسے نال منگنی کرو تے نہ کسے نو نکاح کرواؤ، خطبہ پڑھو. تے سرکار نے احرام دی حالت وچ سیدہ میمونہ نال شادی کیتی. بولو سیدہ میمونہ نال نکاح کیتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں دے نال شادی فرمائی. ہن ذرا توجہ کرو، ایک حدیث وچ آندا ہے کہ نکاح او بولو تے دوسری حدیث نبی آپ پہ کردا ہے. ہن کتھے جاؤ گے؟ اے اہل حدیثو دسو نا کیڑی حدیث تے عمل کرو گے تے کیڑی تے نہیں کرو گے؟ تسی ایویں ٹھوکراں کھاندے پھرو گے. آؤ ذرا اماماں دے بوئے تے ٹری. جدو امام دے بوئے تے جاواں گے تے امام اعظم رحمت اللہ تعالی علیہ فرمان گے گھبراؤ نہیں، اگر تساں حدیثاں نہیں پڑھیاں تے میں تے ساری زندگی حدیثاں پڑھ کے گزاری. امام دسے گا کہ اے حدیث ناسخ ہے، اے منسوخ ہے، اے حدیث تے پہلے عمل ہوندا سی ہن نہیں، ہن اس حدیث تے عمل ہے. لکھیاں ساریاں ہویاں نے پر عمل ساریاں تے. اچھی بولو عمل ساریاں تے. کہندے نے اے کیویں ہو سکدا جی حدیث منسوخ؟ میں کہ آ ذرا پڑھ کتاباں. اللہ امام الانبیاء سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ فرماندے نے میں مشکات پیا پڑھنا وا. سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان النبی
صلی اللہ علیہ وسلم، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں میریاں حدیثاں ینسخو بعضھا کبعض، میرے کملی والے نے فرمایا ینسخو بعضھا بعضا، میرے کملی والے نے فرمایا میری ایک حدیث دوسری حدیث نو منسوخ کر سکتی ہے، کا نسخ القرآن، میرے کملی والے نے فرمایا جی میں قرآن دی آیتاں نو منسوخ کر سکتا ہے، سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی طرح میری حدیث دوسری حدیث نو منسوخ بھی کر سکتی ہے۔ حضرات ذرا توجہ کری، پتہ چلیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامات ذرا توجہ کری، پتہ چلیا ساریاں حدیثاں عمل دے قابل نہیں، اچھی آکو نا ساریاں حدیثاں عمل دے قابل، للکار کے بولو ساریاں حدیثاں عمل دے قابل، بلکہ بعد حدیثاں منسوخ نے، بعد حدیثاں منسوخ نے، بعد ناسخ نے۔ اسی وہابیاں نال اے تے رولا پا رہے ہیں او تسی رفع یدین کر دے ہو، ٹھیک ہے نبی نے پہلے کیتا ہے بعد وچ منسوخ ہو گئی ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلاماں ذرا توجہ تے کر، پتہ چلیا میری طرف ویکھی ذرا پتہ چلیا بعد حدیثاں ناسخ نے، بعد حدیثاں منسوخ نے، بعد حدیثاں تے عمل ہوئے گا، بعد حدیثاں تے عمل نہیں ہوئے گا۔ ہن پتہ کیویں چلے گا اے حدیثاں منسوخ نے یا ناسخ نے؟ اچھی آکھنا سبحان اللہ۔ میں جاننا وا، میرا ایمان ہے یقین ہے، میں ویکھنا وا دنیا بڑی ترقی کر گئی ہے، دنیا بڑی ترقی کر گئی ہے، سائنس بڑی ترقی کر گیا ہے، بندہ چند تے پہنچ گیا ہے، لیکن حضرات 14 صدیاں بیت گئیاں نے، دنیا بڑیاں ترقی کر گئی ہے، مگر آج تک سائنس نے ایہو جہا آلہ نہیں بنایا جے دے نال پتہ چل سکے اے حدیث ناسخ ہے یا منسوخ ہے۔ کوئی ایسی مشین ایجاد نہیں ہوئی جہدے وچ حدیث رکھ دیتی جائے وہ مشین دس دے وے اے حدیث منسوخ ہے یا ناسخ ہے۔ گڈی لین جاؤ تے کاپی کمپیوٹر وچ دیندے نے تے کمپیوٹر دس دیندا ہے جیلی رسید ہے یا، پر ایہو جہی حالا مشین نہیں بنی جیڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث نو دس دے وے اے حدیث ناسخ ہے یا منسوخ ہے، اے حدیث صحیح ہے یا موضوع ہے، اے صحیح ثقہ ہے یا ضعیف حدیث ہے۔ حالے تک کہ کوئی مشین نہیں بنی، لازمی طور تے پوچھنا پوے گا۔ اچھی بولو نا، لازمی طور تے۔ ہن تیری مرضی، اے جھوٹے مولویاں کولوں پوچھ لے، تیری مرضی اے مسجد دیاں اٹان کھان والیاں وہابیاں کولوں پوچھ لے، تیری مرضی نہ وکن والے اہل حدیثاں کول پوچھ لے، تے تیری مرضی اس امام کولوں پوچھ لے جن نے ساری زندگی کدی نبی دی سنت بھی قضا نہیں کیتی۔ اے تیری مرضی دیاں گلاں نے، وہابی کہندے نے اسی تقلید نہیں کردے، اے تقلید کرنا شرک ہے۔ میں بخاری شریف دی حدیث پہ پیش کرنا وا، اگر وہابی اس حدیث تے عمل کر دے وے میں امام آدم دا دامن چھوڑ کے وہابی ہو جاواں گا۔ قرآن و حدیث دیاں گلاں کرن والیا میں تینوں دساں سنی انفی تیرا مسلک کتنا مضبوط ہے۔ او مینوں رب کائنات دی قسم ہے طوفان پہاڑاں نو ہلا سکدا ہے، تیرے مذہب نو نہیں ہلا سکدا۔ تیرا مسلک ایڈا مضبوط ہے تے پکا ہے، کوئی بھابی کوئی اہل حدیث نو چیلنج نہیں کر سکدا۔ اے الگ بات ہے، سانو مسلک دا پتہ ہی کوئی نہیں، سانو اپنے مذہب دا پتہ ہی کوئی نہیں، سانو تقلید دا پتہ ہی کوئی نہیں، سانو امام آدم دی شان دا پتہ ہی کوئی نہیں۔ اور جیڑا بھابی کہندا میں تقلید نو شرک کہنا وا، حدیث میں پڑھن لگا وا، او دے سامنے رکھ دے، اگر او خود فیصلہ کر دے وے میں اج اعلان کرنا وا میں وہابی ہو جاواں گا۔ اللہ ہاں سنیا ذرا قرآن و حدیث دا مسلک سن۔ اے کہندے نے اسی تقلید نو شرک کہنے ہاں، پر میں کہنا وا حدیث میں پڑھن لگا وا،
तिरमिज़ी विचों नहीं, निसाई विचों नहीं, इब्ने माजा विचों नहीं, अबू दाऊद विचों नहीं, हो सकता है कहते ने ज़ईफ ने, बुखारी विचों पढ़न लगा ऊंची आखना सुभान अल्लाह। ओ बुखारी बुखारी दी रट लाण वाले अगर हलाली दा जवाब दे, पर ना सारे नजदी कब्रां विच उठ के आ सकते ने, पर फकीर दी गल दा जवाब नहीं दे सकते। असां ते ओ पत्थर एडा मजबूत रख छड़िया है, खुदा दी कसम है कोई नजदी जवाब नहीं दे सकता, कोई भाभी जवाब नहीं दे सकता। ओ हदीस नू हदीस हदीस करने वाले आ बुखारी शरीफ पे पढ़ना वा, आज रात तवज्जो कर। इमामुल अंबिया दे सहाबी हजरत अबू अयूब अंसारी फरमाते ने, ऊंची आखना सुभान अल्लाह। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत अबू अयूब अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने, मेरे कमली वाले ने फरमाया, इज़ा आतैतुमुल गाइता, सरकारे कायनात ने फरमाया, ओ दुनिया वाले हो, जदों तुहाडे विचों कोई बंदा बैतुल खला विच आए, जदों कोई बंदा तुहाडे विचों बाथरूम विच आए, जदों तुहाडे विचों कोई बंदा बैतुल खला विच आए, ते ओ कम की करे? मेरे आका ने फरमाया, फला तस्तकबिलू, अपना चेहरा किबले नू ना करें। ऊंची आखो ना सुभान अल्लाह। मेरे नबी ने फरमाया, फला तस्तकबिलुल किबलता वला तस्तदबिरूहा, मेरे नबी ने फरमाया, ओ किबले दी तरफ भी मुंह ना करे, किबले दी तरफ पीठ भी ना करे, वलाकिन शर्रिकू औ गरिबू, मेरे कमली वाले ने फरमाया, बल्कि अपना चेहरा मशरिक नू करे या मगरिब नू करे। हजरात हाथ जोड़ के सवाल करना चाहना वा, ओ वहाबी कोई मेरी कैसट सुने, मैं ओदे सामने सवाल करना चाहना वा। मेरे नबी ने दो गल्लां कीतियां ने, ऊंची आखना सुभान अल्लाह। सरकारे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामा, मेरे नबी ने दो गल्लां कीतियां ने। पहली बात कीती है, चेहरा किबले नू नहीं करना ते अपनी पुश्त भी नहीं करनी, ते दूसरा फरमान ए फरमाया कि मुंह मशरिक दी तरफ करो या मगरिब दी तरफ करो। मैं पाकिस्तान हिंदुस्तान दिया वहाबियां नू चैलेंज करना वा, अहले हदीसां नू चैलेंज करना वा, पाकिस्तान हिंदुस्तान दे अंदर इस हदीस ते अमल कर दियो, 5 लाख भी देंगा नाले मदद भी छोड़ देंगा। यार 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 हजरात तवज्जो करो, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया कि अपना चेहरा ते पुश्त किबले नू, सारे बोलो, अपनी पुश्त किबले नू ते चेहरा भी किबले नू। सरकार ने फरमाया मुंह मशरिक नू करो या मगरिब नू करो। हुण मैनू ये दसो कि पाकिस्तान विच किबला है मगरिब दी तरफ, समझा देवा ना तुहानू हदीस। ते अगर असी मगरिब की तरफ मुंह करिए तो किबले की तरफ मुंह हो जाएगा, समझ आ रही? ते अगर असी मशरिक नू मुंह करिए तो साड़ी कंड किबले नू हो जाएगी। ते नबी आखिया किबले नू मुंह भी ना करो ते कंड भी, ते हुजूर नाले ये भी आखिया मशरिक की तरफ मुंह करो या मगरिब की तरफ करो। गल नहीं समझी मैं की कह गया? नबी करीम ने फरमाया चेहरा किबले नू करो, ना करो ना पीठ करो। अगर चेहरा करना चाहते हो तो मशरिक ते मगरिब की तरफ करो। हुण पाकिस्तान ते हिंदुस्तान विच किबला है मगरिब की तरफ, ते अगर चेहरा करांगे जनूब की तरफ मगरिब की तरफ करांगे तो फिर चेहरा हो जाएगा। अगर मशरिक की तरफ मुंह करांगे तो फिर पुश्त हो जाएगी। ते नबी दी हदीस ते अमल, हुण कोई अहले हदीस मैनू अमल करके दिखाए, कोई नहीं कर सकता। हुण इमाम दा दरवाजा खटकना पवे, हाय इमाम दे बूहे ते दस्तक देनी पवेगी। इमाम जी भाभी सानू फसा जड़े है, तुसी दसो की करिए।
حضرات توجہ، عتیقی یہ جی سٹ مار دے مولوی 100 سال تو بعد بھی جواب دینا چاہے نہیں دے سکتا۔ اللہ دی مہربانی نال نبی پاک دے جوڑیاں دا صدقہ، سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دی غلامی دا صدقہ۔ سنو ہن امام دا دروازہ کھٹکھٹانا پوے گا، امام صاحب تسی دسو اسی کیویں حدیث تے عمل کریے؟ نبی آکھیا مشرق تے مغرب طرف منہ کرو، پاکستان وچ مشرق مغرب طرف قبلہ ہے، ادھر منہ کریے تے چہرہ ہو جائے گا، ادھر منہ کریے تے پیٹھ ہو جائے گی۔ تے امام اعظم نے فرمایا ایویں پریشان ہو گئے۔ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دی روح مبارک مسکرا پئی۔ امام اعظم نے فرمایا پریشان ہونے دی کوئی لوڑ نہیں، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جڑا فرمایا مشرق دی طرف منہ کرو یا مغرب دی طرف منہ کرو، ایک قید اتفاقی ہے۔ اصل مقصد گل کرن دا ایسی نبی کریم نے فرمایا چہرہ قبلے دی طرف نہ کرو، پیٹھ قبلے دی طرف نہ کرو، چونکہ مدینے پاک دے اندر قبلہ جنوب دی طرف واقع ہے۔ مدینے پاک دے اندر قبلہ جنوب دی طرف واقع ہے، اس واسطے میرے نبی نے فرمایا مشرق یا مغرب دی طرف منہ کر لو۔ ایتھے چونکہ قبلہ مشرق تے مغرب وچ ہے، ایتھے تسی ادھر منہ نہیں کر سکتے بلکہ تسی جنوب تے شمال دی طرف منہ کرو، اور جدو تسی جنوب تے شمال دی طرف منہ کرو گے حدیث تے عمل ہو جائے گا۔ جو کری ذرا پتا چلیا حدیث نو امام تو علاوہ کوئی بندہ سمجھے، اس واسطے کتاباں پڑھ کے دیکھو سارے محدث، سارے فقہا، سارے علماء کسے نہ کسے امام دے مقلد سن۔ آؤ سنو، علامہ امام قسطلانی رحمت اللہ تعالی علیہ اور امام تاج الدین سبکی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے، بہتر دیکھو کہ امام رازی تفسیر کبیر والے، امام بیضاوی تفسیر بیضاوی والے، اور امام ترمذی شریف لکھن والے، یہ سارے دے سارے محدث مفسر امام شافعی دے مقلد نے۔ امام ساوی شریف رکھن والے، شاہ عبد الحق محدث دہلوی، ملا علی قاری، امام نصفی اور امام عینی، یہ سارے دے سارے امام آدم ابو حنیفہ دے مقلد ہیں۔ نا میں تے چور دے گھر تک جان دے یادیاں۔ سنو، وہابیاں دے سردار، اہل حدیثاں دے سردار نواب صدیق حسن بھوپالی نے ایک کتاب لکھی الحتہ، فصل نمبر 2 صفحہ نمبر 121۔ اچھی آنکھوں نا سبحان اللہ۔ سنو، نواب صدیق حسن بھوپالی کوئی اہل حدیث او دی امامت تو انکار نہیں کر سکتا، کوئی اہل حدیث انہاں دی امامت تو دی عظمت تو انکار نہیں کر سکتا۔ انہیں اپنی کتاب کے اندر لکھیا ہے امام بخاری رحمت اللہ تعالی علیہ جنہیں بخاری لکھی ہے، امام نسائی جنہیں نسائی لکھی ہے، امام ابو داود جنہیں ابو داود لکھی ہے، سارے دے سارے امام شافعی دے مقلد نے۔ حضرات توجہ کریں، آج کل وہابی کتاباں گلے وچ پا کے بخاری کر دے پھر دینے۔ ہم تو بخاری مانیں گے، ہمیں تو بخاری کا قول دکھایا جائے۔ او بخاری کرن والیا، لوکاں نو دھوکا دین والیا، اگر بخاری دی گل مننے تے بخاری تقلید کردا سی، تو کیوں نہیں کردا؟ امام بخاری نے تے امام شافعی دی تقلید کیتی تے تو تقلید نو شرک کیوں کہنا ہے؟ اچھا، امام شافعی کون سن؟ امام بخاری کون سن؟ شافعی۔ سارے بولو کون سن؟ یعنی امام شافعی دے مقلد سن۔ تے امام بخاری نے جڑی بخاری لکھی ہے ایسے واسطے ساری حدیثاں انہیں اپنے مذہب دے مطابق لکھی ہیں، چونکہ امام شافعی رفع دین کردے نے، اس واسطے بخاری نے بخاری بھی رفع دین والی لکھی۔
شافی اچھی آواز میں آمین کہندے نے، اس واسطے انہوں نے اچھی آواز، یعنی انہوں نے حنفی مسلک دے مطابق حدیثاں نہیں لکھیاں، امام شافی مسلک دے مطابق اپنے مسلک دے مطابق لکھیاں نے، تاکہ کوئی حنفی دلیل نہ دے سکے۔ وگرنہ بخاری دی سیرت پڑھ کے دیکھو، امام بخاری نو 6 لاکھ حدیثاں یاد سن۔ کتنیاں؟ اچھی بولو، سانو 6 سپارے نہیں یاد ہوندے، 6 آیتاں یاد نہیں ہوندیاں، تے امام بخاری نو 6 لاکھ حدیثاں یاد سن۔ تے آپ نے بخاری بھی ٹوٹل 7275 حدیثاں لکھی ہیں۔ کتنیاں؟ او بولو گنگے ہو، اچھی بولو۔ 7200 حدیثاں لکھیاں نے، وہ بھی ایک حدیث نو 2 واری لکھیا ہے۔ اگر ایک واری حدیث لکھی ہے تے 4000 حدیثاں ٹوٹل بخاری وچ ہیں۔ بولو کتنیاں نے؟ 6 لاکھ حدیثاں وچوں 4000 حدیثاں لکھیاں ہیں، تے او بھی او حدیثاں لکھیاں جڑی امام شافی دے مذہب دے مطابق سن۔ بولو امام شافی دے، ایسے واسطے وہابی چونکہ رفع دین کر دے، امام شافی دی تقلید نہیں کر دے، چونکہ رفع دین کر دے حدیث شافی والی کڈن گے، انہوں نے کہو تسی تے شافی نو مندے نہیں، تسی اپنی حدیث کڈو۔ نہیں سمجھ آئی میری گل؟ تسی تے امام شافی دے پیروکار ہے ہی نہیں، تسی کہندے ہو امام آدم دی تقلید کرنی، امام شافی دی تقلید کرنی شرک حرام ہے۔ انہاں نو کہو تسی او حدیث کڈو جے دے اوتے کوئی امام عمل تے رفع دین والی تے امام شافی دی حدیث ہے تے پتہ چلیا کوئی امام ایسا نہیں جنہیں کسے امام دی تقلید، اچھی بولو یار، کسے امام دی تقلید، کیونکہ جدوں تک تقلید نہ کیتی جائے بندہ کدی کامیاب۔ ہن ویکھنا اے وے امام 4 نے کیدی فقہ دی تقلید کرے، تو یاد رکھو سارے نالوں اگر فقہ اعلیٰ اور افضل ہے تو امام اعظم دی افضل۔ وہ دی وجہ کی سنو دی چند وجہ۔ پہلی وجہ اے وے کہ امام اعظم تابعی نے، کون نے؟ سارے بولو یار، کی نے؟ تے تابعی دی شان کی ہے، تابعی کینوں کہندے نے؟ تابعی او نبی پاک دا غلام ہے جن ایمان دی نگاہ نال کسے صحابی دی زیارت کیتی۔ سمجھ آ گئی ہے؟ تابعی دی تعریف کی ہے جن ایمان دی نگاہ نال کسے صحابی دی، سارے بولو کسے صحابی دی۔ اچھا ہن تابعی دی ذرا شان سن لو۔ حدیث دیاں 3 قسماں نے، کتنیاں؟ حدیث مرفوع، حدیث مقطوع، حدیث موقوف۔ محدثین نے 3 حدیثاں دیاں قسماں بیان کیتیاں، کتنیاں؟ اچھی بولو کتنیاں؟ حدیث مرفوع، حدیث موقوف، حدیث مقطوع۔ اچھا، جس حدیث وچ نبی کریم دی عظمت بیان ہوئے، حضور دا فعل تے قول بیان ہوئے، انہوں حدیث مرفوع کہندے ہیں۔ خدا واسطے ذرا یاد کر لو یار، دوڑے سونے سن کے بڑے سبحان اللہ کہندے ہو، یہ سونے سبحان اللہ۔ اچھا دوڑے پڑے جان کرنے لگا تھی صاحب آج بڑا سواد آیا ہے، تے جدو قرآن حدیث نہیں جی آج ٹھنڈ پئی نہیں پئی، سواد نہیں آیا، وہ سواد سارے میں چلے آ کرو۔ اچھا مرفوع حدیث دی تعریف کی ہے، توجہ، جس حدیث دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قول تے فعل دا ذکر ہوئے انہوں حدیث مرفوع کہندے۔ جس حدیث وچ نبی کریم دے صحابی دا قول فعل ذکر ہوئے انہوں حدیث موقوف کہندے نے۔ جس حدیث وچ تابعی دا قول فعل ذکر ہوئے انہوں حدیث مقطوع کہندے نے۔ تے حضرات پتہ چلیا نبی دے فرمان نو بھی حدیث کہندے نے، صحابی دے فرمان نو بھی حدیث کہندے نے، تابعی دے فرمان نو بھی حدیث کہندے نے، تے امام آدم کون نے؟ تابعی نے۔ پتہ چلیا امام آدم دی فقہ عام نہیں بلکہ یہ بھی حدیث ہے۔ اچھا دوسری وجہ سنو بھئی امام آدم دی فقہ کیوں اعلیٰ ہے، بہتر دیکھنا۔
دوسری وجہ یہ ہے کہ امام اعظم نو مولا علی دی دعا ہے. بولو امام اعظم نو مولا علی دی تے جنو ولیاں دے سلطان دی دعا ہو. آدھرا کتاباں دا مطالعہ کر. سبحان اللہ. امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد حضرت ثابت کی نام ہے؟ حضرت ثابت رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے جہنے والا جوان نے شادی نہیں ہوئی حالے آپ دا گھر باہر نہیں بنیا. توجہ کری آپ دے دادا حضرت امام اعظم دے دادا اپنے بیٹے ثابت نو لے کے مولا علی کول گئے نے. امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے دادے نے کیا سونیا ولیاں دا سلطان ہے امام الاولیاء ہے. اللہ تعالیٰ نے تینوں بڑا مقام عطا کیتا ہے. نبی کریم نے فرمایا کہ لوگوں جس دا میں ولی ہوں دا علی بھی ولی ہے. میرے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا مدینۃ العلم والی جنبابھا. میرے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں سن لو میں علم دا شہراں علی اس شہر دا دروازہ ہے. امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے دادے نے کیا سونیا میں بھی تیرا غلام ہاں میری نسل بھی تیری غلام ہے میں منڈا لے کے آیا وہاں دعا کر دیو. تے امام اعظم نے حضرت امام اعظم دے دادے نے جدو بات کی تھی مولا علی ہس پہ فرمایا ایسے واسطے کرانی ہے یا پوری جد واسطے. تے سیدنا امام اعظم دے دادے دی بات سن کے مولا علی نے پوچھا اے دے واسطے دعا کرانیاں یا ساریاں واسطے کرانیاں. تے امام اعظم دا دادا کہندا سونیا تیری بارگاہ وچ کوئی کمی تے کوئی نہیں. تو شہنشاہ ولایت صرف میرے بچے واسطے دعا نہ کر دی نسل واسطے بھی دعا کر. تے مولا علی مسکرا پہ نے فرمایا او ثابت دے والد میں دعا کرنا وا تو آمین کر دایا. میرے مولا علی نے حسنین دے بابے نے کملی والے صلی اللہ علیہ وسلم دے ویر نے دعا کی تھی. امام الاولیاء نے دعا کی تھی مولا ثابت نو بھی رنگ لا دے ثابت نی اولاد نو بھی رنگ لا دے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامہ امام الاولیاء شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے دعا منگی ہے یا اللہ اس ثابت نو بھی رنگ لا دے ثابت دی اولاد نو بھی اچھی بولو نا ثابت دی اولاد نو بھی. تے مولا علی نے مسکرا کے فرمایا اے نعمان عرض کی تھی جی حضور فرمایا جا کم بن گیا ہی. سیدنا امام اعظم ابو حنیفہ دیا غلامہ درہ توجہ دے کری سارے امام گزرے نے سارے سلطان گزرے نے اج تک رنگ کسے امام نو ایڈا نہیں چڑھیا جڑا رنگ امام اعظم نو چڑھیا ہے. تے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے پوترے کلو جدناسی حضرت اسماعیل بن حماد او دے کلو پوچھا گیا توجہ کری کسے نے سوال کیتا او اسماعیل امام تے ہور بھی بڑے آئے نے پر تیرے دادے نو رنگ کیوں چڑھے آئے. حضرت اسماعیل رحمت اللہ تعالی علیہ مسکرا پہ فرمایا اے دے وچ میرے دادے دا کمال نہیں اے دے وچ حسین دے بابے دا کمال ہے. امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے پوترے نے فرمایا اے دے وچ میرے دادے دا کمال نہیں اے دے وچ مولا علی دیاں دعاواں دا کمال ہے. تیرے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی. اکنا سبحان اللہ. ارے تیرے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی. ارے کہا جو دن کو کہ شب ہے تو رات ہو کے رہی. تیسری وجہ کیڑی ہے توجہ حضرات امام اعظم دی فقہ کیوں افضل ہے اس واسطے کہ امام اعظم دی ولادت تو 80 سال پہلے نبی آپ دسیا ہے.
میں بڑی پیاری بات رس کر لگا وا سرکار کائنات اپنے غلاماں بھی تقریر پہ کرتے ہیں جویں میں تقریر پیا کرنا وا تسی تقریر بے توجہ نال سن دے ہو پر نبی دے غلام جدو سن دے نے خدا دی قسم ہے سرکار کائنات دے غلام ایک لفظ نو سن کے یاد کر لیندے نے تے امام آدم دیا غلامہ ذرا توجہ کری میرا نبی مدینے بھی تقریر پیا کردا ہے اچھی آگنا سبحان اللہ سرکار کائنات نے بات کردیاں فرمایا صحابہ عرض کیتی جی کملی والے فرمایا میں تنوں ایک پیاری بات نہ سناواں سونیا ضرور سناؤ میرے آقا نے فرمایا او دنیا والے ہو سن لو میرے صحابہ سن لو حضرت آدم علیہ السلام نو ساری اولاد وچوں میرے اتے بڑا ناز سی آدم علیہ السلام نو ساری اولاد وچوں قیامت تک ساری اولاد آدم ہوئے گی پر ساری اولاد وچوں میرے اتے بڑا ناز سی کیونکہ میرے جیا حبیب خدا بھی او دا پتر ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں توجہ کرو سرکار کائنات نے فرمایا آدم دی اولاد قیامت تک چل دی آوے گی پر آدم نو سب تو زیادہ مان میرے ہوتے میں ایک بندے دے 4-5 پتر ہونے کہنا میں نے اس پتر دے بڑا ناز ہے یہ بڑا لے کے میرا بڑا فرما بردار ہے یار یہ نال میرا نام بڑا چمکے گا تے آدم علیہ السلام کہندے ہوندے سن لوگو میری اولاد ساری چنگی ہے 1,34,000 میری اولاد وچوں ہون گے پر مصطفیٰ دیا کوئی نہیں آئے کملی والے دیا کوئی نہیں امام الانبیاء دیا کوئی نہیں میں نو نا دے تے کملی والے تے ناز سنو حضرات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں حضرت آدم علیہ السلام نو ساری اولاد وچوں میرے اتے بڑا ناز سی فرمایا میری امت وچ بڑے بڑے ولی غوث کتب ہون گے پر مینوں ایک بندے تے بڑا ناز ہے سرکار کائنات نے فرمایا میری امت دے اندر ولی غوث کتب کلندر بڑے بڑے لوگ ہون گے بڑے بڑے لائق ہون گے بڑے بڑے مفکر ہون گے بڑے بڑے محقق محدث ہون گے پر مینوں ایک بندے تے بڑا ناز ہے صحابہ نے پوچھا یا رسول اللہ او دے اوتے ناز ہے کمال دی بات ہے نا کی ہے وہ وہابی نہیں سن صحابی سن انہاں نو پتہ ہے نبی کھلوتا مدینے وچ خبراں قیامت تک دیاں رکھدا ہے جوابی کی کہندے نے نبی نو پتہ کوئی نہیں محمد آدم چشتی نے بڑی پیاری بات کی تھی کہ محبوبات نکتہ چینی تے جڑا کرن تو بعد نہیں ہوندا اصل منافق سمجھے انہوں او جھوٹا پیار جت لوندا تے سانو دسیا عشق دے مفتی تے جڑا مڑ مڑے فرماوندا آدم جتھے دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آوندا ہیں تے جڑا نبی دا غلام ہے انہوں نبی وچ عیب نظر نہیں آوندا تے امام الانبیاء سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دیا غلامہ توجہ بڑی پیاری بات اس کا لگا ماں سرکار کائنات نے فرمایا لوگوں آدم علیہ السلام نو ساری اولاد وچوں میرے اتے ناسی مینوں اپنی امت وچوں ایک امتی تے ناز ہے رانا صاحب سبحان اللہ ووٹ میں نہیں منگنا ووٹ جنوں مرضی دینا پر نبی دے پیار دی سپورٹ منگنا اچھی آکھنا سبحان اللہ او سنی تیرا او حق مذہب روڈ تے دی پیا ہوئے تے حق حق ہی نظر آئے گا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ توجہ میرے کملی والے نے فرمایا کہ ساری امت میری بڑی پیاری ہوئے گی منو بڑی چنگی لگ دی پر ایک امتی تے بڑا ناز ہے کیوں کہندا پتر سارے میرے نے پر ناز ایک تے میں نبی کہندا امتی کروڑا ہون گے پر ناز ایک تے میں
صحابہ نے پوچھا یا رسول اللہ فداکا بی ومی، سونے تیرے قدمہ تو ساڈے ماں باپ قربان ہو جان، او کیڑا بندہ ہے جدے اتے تو بھی ناز کیتی کھلوتا ہے؟ اوے اللہ یار تے ناز کردہ ہے، ساری کائنات مصطفیٰ تے ناز کر دیئے، مصطفیٰ کسی امتی تے ناز کیتی کھلوتا ہے۔ تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے علماء صحابہ نے جدو سوال کیتا سن، تے نبی کریم صلی اللہ علیہ وسلم مسکرا پہ فرمایا مینوں حکومتی دے نا دے سونیا او دا نا کی ہوئے گا، او دا نا کی ہوئے گا؟ میرے کملی والے نے فرمایا اسمہو نامان، او دا نا نامان ہوئے گا، او دی کنیت ابو حنیفہ ہوئے گی۔ تیسری وجہ کیڑی ہے کہ امام سارے چنگے نے پر امام اعظم دی فقہ سب تو اعلی ہے۔ اچھی بولو سب تو، للکار کے بولو سب تو۔ وجہ کی ہے ذرا سن لو خدا واسطے، نکتہ تنو کدی کم دے گا۔ ایک ایک مسئلے تے کئی حدیثاں نے، تے جدوں امام شافعی، امام مالک، امام احمد بن حنبل ویندے نے نا، وہ ایک حدیث تے عمل کردے نے، باقی نو چھوڑ دیندے۔ پر امام اعظم دا کمال ہے وہ ساریاں حدیثاں تے عمل کر دے۔ ایک مثال دینا تو سنو گے تو انشاءاللہ سینہ ٹھر جائے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے حدیثہ پاک وچ آندا ہے، ایک حدیث وچ آندا ہے کہ سرکار جدوں نماز پڑھ دے سن تے نبی کریم ایتھوں تک ہاتھ چک دے سن، اے مونڈیاں تک۔ ایک حدیث وچ آندا ہے نبی کریم کناں تک ہاتھ چک دے سن، ایک حدیث وچ آندا ہے کہ نبی کریم کناں تو بھی اتے ہاتھ چک دے سن۔ سمجھ آئی کوئی نہیں آئی؟ پھر سن لو، ایک حدیث میں جاندہ نبی کریم موڑے تک ہاتھ چک دے سن، نماز تکبیر تحریمہ پڑھنے نہ سی، اللہ اکبر کہنے تے حضور موڑے تک ہاتھ چک دے سن۔ ایک حدیث میں جاندہ نبی کریم کنہ تک ہاتھ چک دے سن، ایک حدیث میں جاندہ نبی کریم کنہ تو بھی اتے چک دے سن۔ ہے تو ان کیویں حدیث کیڑی حدیث تے عمل کرو گے؟ اہل حدیث نے کون کر کے دکھاؤ ہے؟ تے امام مالک تے امام شافعی کہندے نے کہ موڈیاں تک ہاتھ چکو۔ کی کہندے نے؟ اچھی بولو کدھر تک ہاتھ چکو؟ تے امام اعظم نے فرمایا نہ، ہاتھ تے اتھوں تک چکو پر انگوٹھے کنہ تک چکو۔ توجہ حضرات، میں بڑی پیاری بات رس کر لگا ہوں۔ امام اعظم نے فرمایا ہاتھ موڈیاں تک چکو تے انگوٹھے کنہ تک چکو، تینہ حدیثہ تے عمل ہوئے گا۔ اور کیویں؟ فرمایا جدو تیرے ہاتھ اتھوں تک ہونگے تے کنہ تک انگوٹھے ہونگے، ہاتھ موڈیاں تک ہونگے تے انگلیاں کنہ تو اتے نکل جان گیاں۔ تینہ حدیثہ تے عمل ہو جائے گا۔ تے وابڑے کی کر دیں جی میں سمانیاں نماز پڑھ دی، پتہ نہیں اگے کچھ ہے لگی یہ زنانیاں والی نماز پڑھ دیں۔ توجہ حضرات، اچھا ایک اور حدیث سنو دا، سیاستہ دی حدیث نے، ایک حدیث میں چاہتا ہے اگر کوئی بندہ پہلے واری نماز پڑھے تو انہوں شک پہ جائے نماز دے اندر تو وہ نماز توڑ دے، وہ نماز دوبارہ پڑھے۔ دوسری حدیث میں چاہتا ہے کہ کسی نے شک پہ جائے تو وہ توجہ کرے، ذہن میں سوچے میں کیڑی رکعت پہ پڑھنا، یہ دے ہوتے ہوتا ذہن غالب آ جائے وہی رکعت پڑھے۔ ایک حدیث میں چاہتا ہے کہ او بندہ جنہوں شک پہ جائے تے او تحریک کرے، او ذہن میں سوچے تے او بندہ اگر 4 پڑھی کھلوتا ہے تے 3 سمجھ کے چوتھی پوری کرتا۔ سنو تے امام مالک، امام احمد تے امام شافی فرماندے نے کہ او بندہ نماز میں جنہوں شک پہ جائے تے او بندہ بار بار سوچے تے سوچ کے نا 2 3 4 دے جتھے بھی آوے تے 1 رکعت کم کر کے پڑھ لوے تے امام اعظم فرماندے نے تے 2 حدیثاں دا کی بنے گا؟ اچھی آگو سبحان اللہ۔ سنو نے امام اعظم نے کی فیصلہ کیتا، فرمایا اگر کسی نے پہلی بار زندگی بھی شک پوے نماز وچ کہ میں 2 پڑھیاں نے 4 وہ توڑ دے، کیونکہ پہلی بار ہی پڑھدا پیا تے جنوں زندگی وچ بار بار نماز بھی شک پیندا ہے تے او توجہ کرے، ذہن دوڑائے کہ میں 2 پڑھیاں نے یا 4 پڑھیاں نے،
اگر او دا ذہن مطمئن نہیں تے پھر او 4 دے اتے جاوے تے او 3 کر لوے تے چوتھی پوری کرے. امام آدم نے فرمایا جدو انج پڑھے گا تے نبی دیاں ساریاں حدیثاں دے عمل ہو جائے گا. اے امام اعظم رحمت اللہ تعالی بولو اے امام اعظم دی شان ہے. تے کہندے نے جی تقلید کا ثبوت کہاں ہے؟ میں کہ ویسے کہنے ہم قرآن پڑھتے ہیں, قرآن میں کبھی نہیں تینوں کچھ نظر آئی. اور سنو خالق کائنات قرآن مجید دے 15ویں سپارے میں توجہ. میرے پیارے رب العالمین سورت بنی اسرائیل 15واں سپارہ 7واں رکوع. اب جی اچھی آگو نا سبحان اللہ. خالق کائنات قرآن مجید دے اندر فرماتا ہے, قرآن پہ پڑھنا وا کوئی وہابی اہل حدیث نہیں ٹھکرا سکتا. میرے پیارے رب العالمین نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم. میرے خالق کائنات نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا اللہ ہر بندے نو امام دے نال بلائے گا. یوم ندعو کل اناس بامامہم. خالق کائنات دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار کائنات فرما دینے کہ قیامت والے دن اللہ تعالیٰ کل قوم بامامہم سمائہم. میرے نبی کریم نے فرمایا قیامت والے دن اللہ تبارک و تعالی ہر بندے نو قرآن تے سنت تے امام دے نال بلائے گا جدی او تقلید کردا ہے. ہائے نانا گل کھری نہیں ہوئی. میں ایک اور گل کرا تاکہ مور لگ جائے. علامہ کاشفی رحمت اللہ تعالی علیہ تفسیر حسینی وچ لکھ دے نے, آکھو نا سبحان اللہ. علامہ کاشفی رحمت اللہ تعالی علیہ تفسیر حسینی وچ لکھ دے نے. علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ تفسیر روح البیان وچ لکھ دے نے. اے دوویں تفسیراں فقیر دی لائبریری وچ موجود نے. سنیاں سنائیاں گلاں دا قائل نہیں, کیسٹ سنی تقریر کر چھوڑی. نانا فقیر دیاں تقریراں سن کے مولوی پہ بن دے نے لوگ. مولوی آندے نے تے کیسٹاں میریاں لے جاندے نے تے جا کے جمعے پڑھاندے نے. اساں کسے دیاں کیسٹاں نہیں پڑھیاں. او دنیا والیا تو تینوں تجارت کرنا ہے, عتیقی جا کے قرآن و حدیث دا مطالعہ کرنا ہے. خدا دی قسم ہے آ قرآن مجید دا مطالعہ کر. علامہ کاشفی رحمت اللہ تعالی علیہ تفسیر حسینی وچ لکھ دے نے, فقیر دی لائبریری وچ موجود ہے. علامہ اسماعیل حقی تفسیر روح البیان وچ لکھ دے نے قیامت دا دن آوے گا اللہ تعالی عدالت دی کرسی تے اپنی شان دے مطابق بیٹھے گا. اچھی آگنا سبحان اللہ. ہائے ہائے تے قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگے گی تے درباری فرشتہ آواز مارے گا فلاں برادری والے آ جان. جنہیں جج دے کول سپاہی آواز ماردا ہے فلاں بندے دی حاضری ہے آ جاؤ. فرشتہ اعلان کرے گا فلاں برادری والے آ جاؤ, فلاں قبیلے والے آ جاؤ. توجہ کری خدا دی قسم سارے جاندے رہن گے تے جدوں امام اعظم دے غلاماں دی واری آویں گی, امام شافعی رحمت اللہ تعالی علیہ دے غلاماں دی واری آوے گی. حوالہ پیش کر چھڑے جھوٹ بولا تے خدا دی قسم زبان نہ کٹوا دیواں. جھوٹ بولا 5 لاکھ روپیہ انعام بھی دیواں گا نالے تیرے مذہب دا غلام بھی بن جاواں گا. جدو قیامت دا دن آوے گا تے فرشتہ آواز مارے گا یا حنفیو, حنفیو کتھے گئے ہو. توجہ کرو حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے توجہ حضرات, فرشتہ آواز مارے گا یا حنفیو, او حنفیو کتھے ٹر گئے ہو اللہ پیا بلاندا جے. یا شافعیو, او شافعیو کتھے گئے ہو اللہ پیا بلاندا جے. پتہ چلیا امام دی تقلید ایڈی چنگی ہے قیامت نو بھی امام دی نسبت نال پکارے جاواں گے.
جدوں قیامت دا دن آوے گا مالکیاں نو فرشتہ بلائے گا، او مالکیو آ جاؤ، او حملیو اچھی آنکھو نا، او شافیو او حنفیو، اے وہابی کیویں بلائے جائیں گے؟ کدی سوچیا جے اے وہابیاں نو کیویں رب بلائے گا؟ تے میرا تے دل کردا اللہ فرمائے گا او بہابڑے ہوئے آ جاؤ، او اہل حدیثو یتیمو آ جاؤ، او بے وارث جماعت آ جاؤ، سنیو مبارک ہوئے تیرے وارث موجود نے، تیرے مسلک دے سارے موجود نے، اور تینوں قیامت والے دن کدی تھوڑ نہیں ہوئے گی۔ کتھے پیر سیال دا ڈیرا لگیا ہوئے گا، کتھے امام اعظم دا ڈیرا لگیا ہوئے گا، کتھے داتا دا تمبو تاریا ہوئے گا، کتھے غاث دا ڈیرا تاریا ہوئے گا، اور کتھے کربلا دے سلطان حسین دا ڈیرا ہوئے گا۔ آواز آن گیاں، گھبراؤ نہیں، اسی موجود ہیں، ایک نال کم نہ بنے، اسی جے بیٹھے او وارسو سنیو مبارک ہوئے تیرا مسلک بھی سچا، تیرا مذہب بھی اچھی بولو، تیرا مذہب بھی، تیرا امام بھی سچا، تیرا غوث بھی سچا، تیرا نبی بھی سچا، کیونکہ سنی ادب والی جماعتیں پہلی منزلی اوے عشق ادب دی تے بنا ادب مراد نہ پاوے، تے بے ادبا دی اوے بستی اندر تے کدی ٹھنڈی بان آوے، تے عشق تو بد اوے عبادت کیڑی، اوے ادب تو بد عبادت کیڑی، تے جڑی اللہ تک پہنچاوے، تے آدم اس دے اوے بخت سولے، تے جنوں اے دولت مل جاوے۔ حضرات امام آدم دی شان رضی اللہ تعالیٰ عنہ دی شان پوچھنی ہے تے کسے سنی حنفی کو لو پوچھ۔ اللہ تعالیٰ میں نے تانوں مسلک حق تے قائم دائم رہن دی توفیق عطا فرمائے۔ وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔